نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ فجر دی نماز جماعت نال ادا کردا ہے با جماعت آ کے نماز پڑھ لیندا ہے تے جگام دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ادھر سلام پیریے کہ بندہ اپنی جگہ تے بیٹھا ہے ہائے بیٹھ کے تے اللہ اللہ کردا ہے اللہ دیاں اللہ اکبر تسبیحاں تحمیداں بیان کردا ہے حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ بندہ بیٹھا اینا کو انتظار کردا ہے کہ جگام دی پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کہ ادھر سورج طلوع ہو جاندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بندہ فجر پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے ذکر کرنے والا حتیٰ کہ سورج طلوع ہونے دا انتظار کردا ہے او پیارے بڑا پیارا عمل جے اللہ سب نو کرن دی توفیق عطا فرما دے اگر کول پیسے نہیں اگر کول طاقت نہیں نا تے اے عمل کر لے ہر روز اللہ حج تے عمرے دا کامل ثواب دے دے گا آقا فرماندے نے ادھر بندہ بیٹھا ہے اللہ اکبر تے آئے سورج طلوع ہو جاندا ہے تے جگام دی پی رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے بندہ دو اشراق دے آئے رکعتاں پڑھ لیندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ادھر نے دو رکعتاں اشراق دیاں پڑھیاں نے رب کعبہ دی قسم میں منبر تے کھڑا میرے آقا اسلام نے تین دفعہ فرمایا میرے آقا فرماندے نے اللہ اس بندے نو مکمل حج دا اجر عطا کر دیندے نے مکمل عمرے تے حج دا اجر